والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يرمون المحسنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة۔ مختصر حمد و صلاۃ بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے، او دی توفیق خاص نال جس مقام تے جمع ہوئے، دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور آج دے اس پروگرام دا اہتمام کروانے والے احباب جماعت خصوصاً مولانا قاری طیب صاحب اور دیگر انہ دے رفقاء اور اس گاؤں دی پوری جماعت اور رابطے دے اندر رہن والے محترم بھائی حکیم خبیب صاحب و برادران، اللہ پاک سب نو جزائے خیر عطا فرمائے۔ میں اسٹیج تے تھوڑی دیر پہلے جدوں آیا تے ایک بابا جی ایتھوں نہ حکا لے کے جا رہے سن، حکا تے او حکا ویکھ کے نہ مینوں ایک گل یاد آئی تے میں ہن اس گل تو ہی گفتگو دا آغاز کرنا ہے۔ برتن بنان والا کوئی بندہ سی تے انہیں مٹی گو کے نہ تے کوئی برتن لگا بنان، ہجے انہیں برتن بنانا شروع نہیں سی کیتا کہ اینی دیر نوں او دی بیگم آ گئی۔ وہ کہن لگی بھی کی کرن لگا ہے؟ انہیں آکھا بھی میں برتن بنان لگا۔ انہیں آکھا کیڑا برتن بنان لگا ہے؟ انہیں آکھا بھی میں چلم بنان لگا۔ چلم چلم دا کی فائدہ ہوندہ ہے؟ چلم دا فائدہ ہوندہ ہے بھی ایدے اگ دے انگارے رکھی دے، تھلے تماکو رکھی دے، پھر اس چلم نو گیتے رکھی دے تے پھر جڑا حکا پیندہ ہے تے انہوں بڑی چاس آندی۔ انہیں آکھیا کرمالیا حکا بھی گرم تے اگ دے انگارے بھی گرم تے چلم بھی گرم تے جڑا حکا پیوی ہو بھی بولو تسی نہیں نہ پیندے کہ پیندے ہو ماشا جڑے ٹھنڈے ہو لگدا کوئی نہیں پیندے، جے کوئی بابا پیندا سی وہ ٹر گیا بیچارہ ہے۔
انہیں آکھا ہر شاید گرم تے ہر پاسے جو توں آگ ہی لانی تے میں تینوں ایک مشورہ دینی ہاں، توں چلم نہ بنا، توں سرائی بنا، سرائی۔ انہیں سرائی کی شے ہوندی، انہیں وہ پانی رکھی دا ہے، سونی بھی لگ دی تو جو پانی ٹھنڈا رہتا ہے۔ پرانے دور جنا جڑے لوگ سانو او سرائی چ پانی رکھ دے سن تے پانی ٹھنڈا رہتا ہے، جی سمجھ لو بھی پرانے زمانے دی فریج جی سرائی۔ انہیں آگا بھی ہے تو گل صحیح کی دی، سرائی بنانے ہاں، سرائی بھی ٹھنڈی تے پانی بھی ٹھنڈا، تے جڑا پانی پیوی وہ بھی تو اڈے طرح بولو ٹھنڈا۔ انہیں آگا بھی ہے گل، انہیں مٹی چکی تے چکر تے رکھ کے تے لگا سرائی بنان، تو اس مٹی وچوں آواز آئے، مٹی زبان حال نال بول کے کہندی ہے، عورت میں تیرا کنہ کو شکریہ ادا کراں، تو میرے تے بڑا ہی بڑا احسان کیتا۔ انہاں میں تیرے تے کی احسان کیتا ہے؟ انہاں بھی تو میرے تے احسان کیتا ہے کہ تو چند گلاں کیتیاں نے تے چند گلاں نال مینوں بنان والے دا ذہن بدل گیا ہے، تے مینوں بنان والے دا ذہن کی بدلیا، میری تے دنیا ہی بدل گئی۔ ہن اس مثال وچوں موٹی جی گل جڑی مینوں تے تانوں سمجھ اندر آئی او اے آئی کہ جدو بنان والے دا ذہن بدل جائے ادو بنن والے دی دنیا بدل جائے۔ اس بات میں کوئی شک نہیں ہے کہ معاشرے میں موجود ہر انسان کو پیدا کرنے والی ذات اللہ کی ذات ہے، لیکن یہ بات بھی مسلمہ ہے کہ معاشرہ بنانے والی ذات عورت کی ذات ہے۔ معاشرہ عورت بنا دی کیویں؟ کیونکہ جدوں بھی کوئی بھی بچہ پیدا ہوتا ہے وہ سب تو پہلے ماں دی گود چاہتا ہے، گود ماں دی یہ درسگاہ پہلی، اتھو زندگی دا نسب العین بندا۔ وہ بچہ ماں دی گود چاہے گا، ماں پھر انہوں تراشے گی، او دی تربیت کرے گی، تے جمیں دی تربیت تو کر دے گی، پھر وہ تربیت لے کے معاشرے چلا جائے گا، معاشرے جو اپنا اثر دکھائے گا، ہولی ہولی وہ معاشرہ بدل دا جائے گا۔ آج کل ساڑیاں جڑیاں ماما پہنا نے نا، انہاں دے ذہن دی ڈریکشن جڑی ہے نا وہ اسلام وال نہیں، وہ آج کل دوجے پاس ہے۔ بہت ساریاں بیبیاں پہنا ٹک ٹاک چلا دیا، تے جڑیاں کو بچ گئیاں وہ فیس بک چلا لیاں، تے جڑیاں وہ بھی کچھ رہ گئیاں تے انہاں پھر یوٹیوب چینل بنائے نے، تے وہ آج کل نا یوٹیوب تے دس دیاں نے بھی بتاؤں کی میں پکائی دے، تے گونگڑو کی میں پکائی دے نے، بریانی بنان دا طریقہ کیے، تے جڑیاں کو اپنے نمازیاں نموزیاں کرانا دیاں جڑیاں بیبیاں بچیاں کھچیاں ساننا، او جدو دا ارتغل لایا ہے نا او بھی ڈرامیاں تے لگ گئی، کیونکہ انہوں نے کسی نے فتوہ دیتا ہے بھی ارتغل جڑا ہے نا وہ ویکھنا جائز ہے، جڑا ارتغل ڈرامہ ہے وہ ویکھنا جائز ہے۔ یہ خرے کیڑے مفتی فتوہ دیتا ہے؟ میرا تے خیال ہے بھی وہ مفتی بڑا عقل مندے انہوں انعام دینا چاہیے، وہ ایڈا سیانا بندہ ایڈا انہیں کمال دا فتوہ دیتا ہے، انہوں انعام ملنا چاہیے، تے انعام ہونا چاہیے بھی کسو دے تیل ویچنا 24 گھنٹے لیتر پیوں کے رکھنا چاہیے، تے پھر 24 گھنٹیاں تو بعد کڈ کے تے 24 کو لیتر مار کے تے پھر پوچھنا چاہیے جی ہون دسو بھی ارتغل ڈرامہ جڑا ہے نالے ڈرامہ ہے نالے حلال ہے، نالے ڈرامہ ہے نالے جائز ہے، نالے ڈرامہ ہے نالے بیکھنا ثواب ہے۔ بھئی ڈرامہ تو ڈرامہ ہوتا ہے، ڈرامہ تو جھوٹ ہوتا ہے،
جڑی عورت بنی عورت نہیں، جڑا خامد بنیا خامد نہیں، جڑی تھی بنی وہ تھی نہیں، جڑا پتر بنیا وہ پتر نہیں، جیدی بنیادی جھوٹ تھے وہ کیویں جائز ہو سکتا؟ اس لئے انج دے مفتی دا انعام بندا ہے۔ انعام بندا ہے کہ نہیں بندا؟ بولو، او دا انعام بنے نہ بنے تواڈے چول بندے ہیں، جڑا تواڈا صاحب ہویا ہے۔ اللہ پاک تانوں جاگن دی توفیق عطا فرمائے۔ تو آج دیاں جڑیاں عورتاں نے نا انہاں دا ذہنی ڈائریکشن نو بدلنا، انہاں دا ذہن ایس پاسے تے اینو بدل کے لے کے آنا اسلام والے پاس، اسلام والے نہ دا ذہن کرنا ہے۔ اور اے دے لئی ضروری ہے انہاں عورتاں نو انہاں عورتاں دیاں داستانہ سنائیاں جان جنہ عورتاں نو اللہ نے اس امت دیاں بہترین عورتاں کھیا، اور وہ عورتاں کیڑیاں؟ انہیں خواتین اہل بیت، اہل بیت کی خواتین، رسول اللہ کی آل، رسول اللہ کے گھر والے، رسول اللہ کی بیویاں، میری اور آپ کی مائیں، جنہوں اللہ پاک نے ایک اچھا مقام دیتا ہے، اور انہاں دا مقام کیے اللہ نے قرآن پاک اندر انج ذکر کیتا ہے۔ فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ کہو سبحان اللہ، ہاتھ اتاں چک کے کہو سبحان اللہ، ہاتھ انج اتاں چکو جی میں پٹرول اتاں جا رہا ہے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار۔ اللہ پاک فرماتے ہیں یا نساء النبی، ہے نبی کی بیویوں، لستن کاحد من النساء، تم عام عورتوں کی طرح نہیں ہو، تمہارا مقام عام عورتوں کی طرح نہیں ہے، تمہارا مرتبہ عام عورتوں کی طرح نہیں ہے، تمہارا شان عام عورتوں کی طرح نہیں ہے۔ جڑیاں میری پیغمبر دیاں بیویاں نے انہاں دا مقام الگ گئے، انہاں دا مرتبہ الگ گئے، انہاں دا سٹیٹس عام عورتاں تو الگ گئے۔ کی سٹیٹس نبی پاک دیاں بیویاں دا؟ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ فرمایا کائنات دے لوگو جڑیاں میرے پیغمبر دے حق دے اطہر دے اندر آ گئیاں، جیڑیاں میرے پیغمبر دے گھر دی زینت بن گئیاں، جیڑیاں میرے نبی دے بستر دی حلاوت بن گئیاں، جیڑیاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نکاح پاک اندر آ گئیاں، او لوگوں جیڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں نے، اینا مومنہ دیاں ماما بن گئیاں نے۔
اللہ اللہ سیدہ خدیجہ میری تیری ماں لگ دیئے، سیدہ سودا میری تیری ماں لگ دیئے، سیدہ عائشہ میری تیری ماں لگ دیئے، سیدہ ام حبیبہ میری تیری ماں لگ دیئے، سیدہ ام سلمہ میری تیری ماں لگ دیئے، سیدہ جویریہ میری تیری ماں لگ دیئے، سیدہ صفیہ میری تیری ماں لگ دیئے، سیدہ میمونہ میری تیری ماں لگ دیئے، سیدہ زینب میری تیری ماں لگ دیئے، سیدہ حفصہ میری تیری ماں لگ دیئے، جڑیاں نبی پاک دیاں بیویاں نے میریاں تیریاں ماما نے۔ اللہ والا ہندی کہندہ ہے خالقہ تیریاں نے سب مہربانیاں، اللہ تیری شان نو ویکھاں جک دے کل جہان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں، مومنہ دیاں ماما نے مومنہ دیاں ماما نے نالے جنتاں دیاں رانیاں، خالقہ تیریاں نے سب مہربانیاں۔ اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار ساریاں میرے نبی دیاں بیویاں عظمت والیاں شان والیاں مقام والیاں، لیکن آج دی گفتگو دے اندر اختصار نال میں نبی پاک دی جس بیوی دا ذکر کرنا ہے، میری تواڈی ماں دا ذکر کرنا ہے، انہاں دا نام کیے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ ماں عائشہ گج کے کہہ رضی اللہ تعالی عنہ۔ اللہ اللہ اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، دلائل میں بھی جانتا ہوں، کتابیں میں بھی جانتا ہوں، تاریخ کے اوراق کو میں بھی جانتا ہوں، لیکن یہ فارمولہ بڑا مزیدار ہے، یہ فارمولہ بڑا زبردست ہے، نہ تاریخ کھولن دی ضرورت ہے نہ کسی نو کچھ کہن دی ضرورت ہے۔ اللہ جاندہ ہے ماں عائشہ دی عظمت بیان کر دے رہو، دشمن آپ ہی سڑ دے رہے، دشمن آپ ہی سڑ کے کوڑے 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 ہوندے رہن گے، تسی بس ماں عائشہ دی عظمت بیان کر دے رہو، حضرت معاویہ دی عظمت بیان کر دے رہو، حضرت صدیق دا خلیفہ بلا فصل ہونا بیان کر دے رہو، حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی سلطنت دا ذکر کر دے رہو۔ این جی سمجھ لو کہ جویں کو بندہ بہ کے مٹھیائی کھاندا ہوئے تے سامنے کو شودا کوئی بھکھا تے کوئی جناب للی جا بیٹھا ہوئے تے چرکدا پیا ہوئے، انجی سمجھ لو اسی شان بیان کر دیاں رہنا ہے، پکھیاں ویخ کے سڑ دیاں رہنا ہے انشاءاللہ۔ اللہ اللہ توجہ کرنا درا غور کر دے جانا، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا۔ اللہ اللہ اچھی عظمت ہے امی عائشہ دی، کہو سبحان اللہ، اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی ہر مومن دی ماں دی سے، مومن کی ماں وہ کہتا ہے کہ میں عائشہ کو ماں نہیں مانتا، اے جاؤ میں تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتا، میں ہوں بیٹا عائشہ کا، یہ ہیں بیٹی عائشہ کے، یہ ہیں بیٹی عائشہ کے، یہ ہیں بیٹی عائشہ کے، اور جب تک ماں عائشہ کے بیٹے زندہ رہیں گے، ماں عائشہ کا چرچا
چرچا کرتے رہیں گے اسی ماں عائشہ دا چرچا کردیاں رہنا ہے دشمنہ سڑدیاں رہنا ہے تکبیر شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ حضرت مہدی عائشہ صدیقہ نموس عائشہ صدیقہ حضرت مولانا قاری بن امیر عباس اللہ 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 اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے او صدیقہ مصدقہ مطہرہ دی سے او صدیقہ مصدقہ مطہرہ دی سے او حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی اور جد سورہ نور تلاوت ہوئے ماں عائشہ دی روشن صداقت ہوئے ماں عائشہ دی روشن صداقت ہوئے ماں عائشہ دی روشن صداقت ہوئے تیرا قاری دو جگ دے اندر تیرا قاری حضرت قاری عبدالحفیظ رحمہ اللہ تیرا قاری دو جگ دے اندر تیرا قاری دو جگ دے اندر امی عائشہ دا مدقہ سرادی سے اچھی عظمت ہے امی عائشہ دی اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانب دراؤ میں ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی زندگی دا صرف ایک واقعہ تواڈے سامنے ذکر کرنا چاہنا ذرا توجہ کرنا نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ جدو بھی نبی پاک کی تے سفر تے جام دے نبی پاک اپنیاں بیویاں دے درمیان قرآن ڈالیا کر دے اپنیاں بیویاں دے درمیان قرآن دازی کریا کر دے جی میں اپنا قرآن دازی دے ایک طریقہ ہے قرآن دازی کریا کر دے تے قرآن دازی دے اندر جدہ نا نکلام دا نبی پاک اس بیوی نو اپنے نال لے کر کے چلے جام دے اللہ اللہ ایتھو ایک مسئلہ اے بھی ثابت ہوندا ہے کہ جنہ دیاں دو بیویاں نے یا تین بیویاں نے یا چار بیویاں نے او اس معاملے جو قرآن دازی کر سکتے نے کسی بھی کام ہے اے بھی ایک سیرت طیبہ دا سبق ہے بار بار مینوں نہیں ایڈے بڑے مجمع کوئی ایڈا بہادر مینوں نہیں لگدا بیٹھا ہوئے گا کہ جدے دو بیاہ ہونگے بہرحال ایک طریقہ ہے میں تانوں دسیا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانم درا نبی پاک علیہ السلام نے قرآن نکالیا اس قرے دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا نا نکلایا میرے آقا فرماندے نے عائشہ تیاری کر لو سفر تے تساں میرے نال جانا ہے ماں عائشہ صدیقہ تیاری کر لئی سفر تے نبی پاک علیہ السلام نہ روانہ ہو گئیاں غزوہ بنی مصطلق دا سفر میرے پیغمبر نے سفر واپسی شروع کیتا اور کر دیاں ساری رات نبی پاک علیہ السلام دی قیادت دے اندر اس قافلے نے مدینے دی طرف سفر کیتا ہے رات دا پچھلا پہر ہو گیا ہے میرے پیغمبر فرماندے نے قافلے والے ہو صبح ہون دے قریب رک جاؤ ٹھہر جاؤ تھوڑا جا آرام کر لینے ریسٹ کر لینے اپنیاں حاجتاں پوریاں کر لینے پھر اگے سفر شروع کر دیتا جائے گا اما فرماندیاں نے پڑاؤ ڈالیا گیا سارا قافلہ رک گیا اور ان دنوں دے اندر جیڑی بھی نبی پاک دی بیوی سفر دے اندر نبی پاک علیہ السلام دے نال ہوندی نا او دے واسطے کا ہودج بنایا جامدہ ہودج عربی دا لفظ ہے اپنی زبان اندر ڈولی کہہ لو جناب 50 کو سال پیچھے چلے جاؤ تے پنڈاں دے اندر ڈولیاں بن دیاں ڈولیاں تے جناب او دے اندر تیرانی بہ جاندی تے جناب بہن او دے اندر بہ جاندی تے 4-5 بھرا رل کے ڈولی چک کے اپنی بہن دی عزت احترام نال اپنی بہن نو الوداع کر دے اے تھوڑا جا پرانا دور ہے ہن تے ڈولیاں والا کام ختم ہو گیا ہن تے بلکہ سارے کام
ختم ہو گئے نے ہن تے کئی انجدیاں بھی نہیں کرماڑیاں او ماں پیو نو دسنا بھی گوارا نہیں کردیاں تے ماں پیو تو بغیر ہی جا کے عدالتاں دے اندر نکاح پڑھا لیندیاں نے دعا کرو اللہ پاک انجدیاں بیبیاں نو ہدایت عطا فرمائے اچھی آمین کہہ دیو اللہ اللہ توجہ کرنا درا مائشہ فرماندیاں نے ایک لکڑی دی ڈولی تیار کیتی گئی جیڑی بھی نبی پاک دی زوجاب دے نال ہوندی اس ڈولی اندر بیٹھ جاندی اس ڈولی نو چک کے سواری اتے جناب رکھ دیتا جاندا اما فرماندیاں نو نہ دناں دے اندر میرا وزن اتنا زیادہ نہیں سی کیونکہ کھانا اتنا زیادہ نہیں سی کھایا کر دی اللہ اللہ تے وزن اتنا زیادہ کوئی نہیں اللہ اللہ تے میں ڈولی اندر بیٹھ جاواں چکن والے نو پتہ نہیں سے لگدا کہ وچ ماشا ہے کہ نہیں ہے اما فرماندے نے میں اس ڈولی اتے سوار ہاں اتھے قافلہ رکیا وہ آئے جنہ دی ڈیوٹی گئے انہاں ڈولی نو نیچے اتاریا حوض نو نیچے اتاریا وہ چلے گئے تے میں نکل کر کے تے اپنی حاجت دے سلسلے دے اندر مرداں تو دور چلی گئی ذرا مرداں تو زیادہ دور چلی گئی قضائے حاجت واسطے اما فرماندیاں نے میں واپس آئیاں جدوں میں قافلے والی جگہ تے پہنچیاں تے میں اپنے گلے اندر ہاتھ ماریا ہار ایک میرے کول بڑا قیمتی سی وہ میرے گلے وچ کوئی نہیں میں گھبرا گئی ہار گم ہو گیا اما فرماندیاں نے میں ہار لبن واسطے پھر واپس ٹر پئی تے جدوں کو بندہ شے لبدا ہے ویکھدا جاندا ہے ادھر ویکھ ادھر ویکھ اما فرماندے نے مینوں وقت زیادہ لگ گیا ادھر ویکھاں ادھر ویکھاں لبدیاں میں اس جگہ تے گئی جتھے میں پہلے گئی ساں سجے کھبے ویکھیا ویکھ کر کے واپس آئیاں جدوں اس مقام تے پہنچیاں جڑی جگہ تے میری سواری موجود سی سواری دے نیچے ہار پیا ہویا ہار تے میں لیکن میرے آن تو پہلا قافلہ روانہ ہو گیا ہے انہاں سمجھیا ماں جی عائشہ ڈولی وچ موجود نے انہاں چکی سواری اتے رکھ دیتی سوار روانہ ہو گئے پر مامدیاں نے میں اتھے پہنچی اتھے کوئی بندہ بشر موجود کوئی نہیں وہی قافلہ موجود کوئی نہیں اما فرماندیاں نے میں اس جگہ تے جڑی جگہ تے میری ڈولی موجود سی میں اس جگہ تے بیٹھ گئی اس غرض دے نال نبی پاک نو جدوں میری عدم موجودگی دا پتہ لگے گا نبی پاک کسے نو بھیجن گے تے میں اسے جگہ تو مل جاواں گے اما فرماندے نے میں اسے جگہ تے بیٹھ گئیاں تھوڑی دیر تو بعد میرے تے نیند دا غلبہ آ گیا ہے میں سو گئیاں لیٹ گئیاں حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی اے نبی پاک دے صحابی نے ایک قافلے دے مگر آ رہے نے تاکہ قافلے دی کوئی چیز رہ جائے تے اٹھا کے لے کے آن وہ پچھوں آئے نے باب اندر انہاں ویکھیا کوئی انسان لیٹے آیا ہے کوئی انسان لیٹے آیا ہے اما فرماندیاں نے وہ میرے کوڑ آئے جدو قریب پہنچے نا تے جناب پردے دا حکم نازل ہونے تو پہلا انہوں نے ویکھیا آیا سی انہاں جناب میرے پہچان لے کے مومنہ دی ماں عائشہ نے انہاں زبان تو پڑھنا شروع کر دیتا انا للہ و انا الیہ راجعون اما فرماندیاں نے میں انہاں دی آواز سن کے جاگ گئی میں جلدی چادر نو اپنے جسم اتے اوڑھ لیا انہاں سواری نو لیا کے میرے کول بٹھایا میں سواری جو تے بیٹھ گئیاں انہاں مہار پکڑ لئی وہ اگے ٹر دے جا رہے نے میں سواری جو تے بیٹھ گئیاں اما فرماندیاں نے مینوں اللہ پاک دی قسم اس تو بد کے کوئی گل انہاں نے میرے نال نہیں کیتی سوائے انا للہ و انا الیہ راجعون دے بس ہے ہی زبان تو نہ پڑیا ہے اما فرماندیاں نے دوپہر دا وقت ہوئے گا دوپہر دے وقت دے قریب مدینے دے بالکل قریب قافلہ نبی پاک دا پہنچ گیا ہے اسی قافلے دے نال شامل ہو گئے ہیں بس اینی گلے اینا کو معاملہ ہے اینا کو واقعہ پیش آیا ہے اینا کو حادثہ پیش آیا ہے لیکن اینی کو گل دا کئی لوگاں نے بڑا بوال بنا لیا ہے بڑا پروپگنڈا کر دیتا ہے بڑیاں گلاں کر چھڑیاں نے اللہ نے قربان داواں ارے نہ ساریاں گلاں تے پروپگنڈے دا سب تو بڑا پروپگنڈا سیکٹری عبداللہ بن ابی بن سلول
رسول سب تو بڑا پروپگنڈا سیکٹری اور لوگوں ہر معاشرے دے اندر ہر شہر اندر ہر علاقے اندر کوئی نہ کوئی پروپگنڈا سیکٹری ضرور ہوندا ہے جڑا پروپگنڈا کردا رہندا ہے طرح طرح دا پروپگنڈا اور جناب اس دور دا سب تو بڑا پروپگنڈا سیکٹری عبداللہ بن ابی بن سلول اج بھی او دے بقایا جات اج بھی جناب او دی ذریت پروپگنڈا طرح طرح دا کر دے پھر دے نے اللہ اللہ اور جڑے نیک لوگ نے تحقیق والے لوگ نے کتاب و سنت والے لوگ نے دلائل والے لوگ نے او کدی بھی پروپگنڈے تے توجہ نہیں کریا کر دے اللہ اللہ توجہ کرنا درا اما فرماندیاں نے مدینے آ کے میں نو بخار ہو گیا میں بیمار ہو گئی تقریباً 1 مہینہ تک میں بیمار رہی اور 1 مہینے دے اندر پورے مدینے دے اندر لوگ جناب طرح طرح دیاں گلاں باتاں کر دے پینے طرح طرح دیاں گلاں عبداللہ بن زبیر جتھے بیندا ہے اوتھے ایک گل چھیڑدا ہے جڑی جگہ تے بیندا ہے اس گل نو دہراوندا ہے تے اس واقعے دا ذکر کردا ہے اما فرماندیاں نے میں نہ ساریاں گلاں تو بے خبرہ میں نو کسی گل دا علم نہیں پتا نہیں مہینے دے قریب دن گزر گئے میری طبیعت کچھ بہتر ہو گئی ایک عورت جدا نام ہے مستا وہ میرے نال گئی اسی قضائے حاجت واپتے مدینے تو دور نکلیاں ماں او دا پاؤں جڑا ہے او دی اپنی چدر اندر اٹک گیا ہے جدو چدر اندر پاؤں اٹک گیا ہے تو کہندی یہ تائسا مستا میں نو آکھیا بری بات دے مستا دے بارے کوئی گل نہ کرو وہ بدری صحابی نے وہ چپ کر گئی پھر ادا دوبارہ پاؤں اٹ گیا اور پھر کہم دیئے تائتا مستا اللہ اللہ میں پھر انہوں روکیا اما فرما دن پھر خاموش ہو گئی جدوں اسی گھر دے قریب پہنچے آؤں اور دا دامن پھر چادر اندر اٹ گیا ہے اور پھر کہم دیئے تائتا مستا میں پھر انہوں ڈانٹیا اور میں نے کو کی کہم دیئے عائشہ یہ دا مطلب تو بڑی پوڑی عورت ہیں تینوں کسے گل دا پتا کوئی نہیں اما فرما دیئے نے میں حیران ہو کے پوچھیا کیڑی گل دا مینوں دسنا گل کیے وگو کہندی عائشہ مدینے وچ تے ہر زبان تے ہر جگہ تے گلاں تیریاں ہوندیاں پیاں نے حضرت صفوان بن معطل تے تسی جدوں آئے نا پیچھوں قافلے دے نال آ کے رلے ہو اس گل دا بڑا بڑا بوال مچ چکیا مدینے دے اندر اللہ اللہ تے مینوں آکھیا کیا نبی پاک نے ساریاں گلاں دا پتہ لگ چکیا ہے انہیں آکھیا ساریاں گلاں دا پتہ ہے اما فرما دیا نے میرے پیران تھلو زمین نکل گئی اور میرے بدن تے کپ کپی تاری ہو گئی میں نو سردی محسوس ہون لگ پئی میں با مشکل اپنے گھر اندر پہنچی اما فرما دیا میں گھر آئیاں میں نو سردی دا بڑا تیز بخار ہو گیا ہے اللہ اللہ تے میں لیٹ گئیاں بستر دے اندر اور میں نو پچھلیاں ساریاں گلاں یاد آن لگ پئیاں نے 1 مہینے تو میں بیمار ہاں نبی پاک میرے کول آندے نے السلام علیکم میں سلام دا جواب دینیاں اگو فرماندے نے کئی فاتیکم عائشہ تیرا کی حال ہے میں آپ نو حال دسنیاں بس نبی پاک چلے جاندے نے اس تو ود کہ نبی پاک میرے نال گل کوئی نہیں کر دے حالانکہ کدی انج نہیں سی ہویا نبی پاک میرے کول بیٹھیاں کر دے ہمدردی کریا کر دے نبی پاک میرا پورا خیال کریا کر دے بیماری دے اندر نبی پاک دی محبت اور بڑھ جاندی اور مبدت الفت اندر اضافہ ہو جاندہ لیکن آج نبی پاک دا پیار نظر نہیں آندہ راہ پوریا اردہ گرت وہاں والے آؤ ایک گل پلے نل بن کے لے جاؤ دنیا دا بہترین پیارو ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے دنیا دا بہترین لب وہ ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے دنیا دا بہترین پیار تے محبت وہ ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے لیکن ایتھے گنگا الٹی بیندی پئی ہے ایتھے منڈا کڑی نوں کالج وچ نسائے 1 to 5 تے بٹھائے ایس کریماں کھوائے پارکاں دے چکر لگائے عدالت اندر جا کے ماں باپ دے سر وچ کھے پا کے جھوٹا نقاب بڑھائے لوگ دا نام لب رکھے آیا ہے
लोकां दा नाम प्यार रखिया होया है, लोकां दा नाम लव मैरिज रखिया होया है। ते जे मियां बीबी दी आपस अंदर चंगी बनदी होवे एदा नाम लोकां ने रन मुरीदी रखिया होया है। दुनिया नूं पता नहीं हुंदा की जांदा है, हर गल उल्ट हुंदी जा रही है। अम्मा फरमांदियां ने नबी पाक मेरे नाल बड़ी मोहब्बत फरमाया कर दे, लेकिन इस पूरे महीने दे अंदर मैनू मोहब्बत नजर नहीं आई। हुण मैनू पता लगा असल विच आ वजह है जिहदी वजह तो नबी पाक मेरे कोल बैठदे कोई नहीं। अम्मा फरमांदियां ने रात रोंदियां गुजर गई, अखां चों अंजू बहांदियां गुजर गई। सुबह नबी पाक तशरीफ लै करके आए, आका फरमाते ने सलाम अलैकुम, मैं सलाम दा जवाब दिता। फिर पूछा कई फातीकुम, ऐशा तुम्हारा क्या हाल है? मैं आखा महबूब मैं ठीक हूँ, लेकिन मैं अपने वालिदैन के घर जाना चाहती हूँ। ते नबी पाक ने एक बच्चे नूं आख्या है इनू नाल लै जाओ अपने वालिदैन दे घर अंदर। अम्मा फरमाते ने उस बच्चे नाल तुर पईयां, मैं टुरदी टुरदी अपने मां बाप दे घर पहुंचियां। साडे घर दियां दो मंजिलां ने, एक नीचे वाली मंजिल एक ऊपर वाली मंजिल। नीचे मेरी वालदा मोहतरमा बैठियां हुई सेन अंदर, ऊपर वाली मंजिल ते मेरे वालिदे मोहतरम हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला कुरान पाक दी तिलावत फरमांदे पे ने। अम्मा फरमांदियां ने मैं घर दे बूहे विच दाखिल होईयां ते मेरा पैमाना सबर लबरेज हो गया है, यकदम मैनू रोना आ गया है। मेरी अम्मी अगे बड़ी है, उन्हें बढ़ के मैनू सीने नाल ला लिया है ते मैनू चुप करवाना शुरू कर दिता है। लेकिन जो मेरे रोण दीयां आवाज़ां मेरे अब्बा जी तक पहुंचियां, जनाब दे सिद्दीक अकबर भी नीचे आ गए। बेटा की गल है, क्यों रोंदी पई है? मेरी वालदा मेरे मां ने दसिया आयशा नू हुण सारियां गल्लां दा पता लग गया है जो मदीने दे अंदर आयशा दे बारे गल्लां हुंदियां पईयां ने। अल्लाह अल्लाह तवज्जो करना हज़रात दी वकार, आओ देखो आओ सुनो घर किवें वसाए जांदे ने। वालिदैन गौर करिया जरा धीआं दे घर किवें वसाए जांदे ने, धीआं दे घरां दा किवें ख्याल कीता जांदा है, धीआं दे घरां नू किवें वसाया जांदा है। सिखना ते अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला को सिख लो। सैयदना हज़रत अबू बकर सिद्दीक फरमाते ने बेटा मैं तेनू अल्लाह दी कसम उठा के गल कहना वा, एक कदम भी अपने बाप दे घर अंदर नहीं डालना। इथों वापस चली जा मेरी बेटी, अपने खामद दे घर चली जा, अपने खामद मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घर अंदर चली जा। अम्मा फरमादियां ने मैं एक कदम भी अगे नहीं पटिया, मैं उथों वापस सीधी अपने घर अंदर चली गईयां। इंज घर वसदे ने अल्लाह अल्लाह मैं कुर्बान दावा। इधर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दरेशान ने, महीना गुजर गया है, आसमान तो वही दान दा सिलसिला भी बंद हो गया है, आसमान तो वही भी नहीं आंदे। मेरे पैगंबर ने मस्जिद नबी दे अंदर सहाबा ने को खुतबा इरशाद फरमाया है, नाल फरमाया है मैनू इस बारे मशवरा दो ना। मुख्तलिफ सहाबा इकराम ने अपना अपना मशवरा दिता है। मेरे पैगंबर घर आए ने, सैयदा आयशा रज़ी अल्लाह तआला दे नाल घर अंदर एक छोटी बच्ची जिहड़ी काम काज करवा ओदा नाम है सैयदा बरीरा रज़ी अल्लाह तआला अन्हा। मेरे पैगंबर ने बरीरा को पूछा है बरीरा तू दसना तू आयशा दे कोल रहनी है, कोई मामला को गल तेरी लम्बे होवे ते दसना। उन्हें आख्या अल्लाह दे नबी जी मैं आयशा विच किंज दी कोई गल भी नहीं देखी। अल्लाह अल्लाह ने कुर्बान दावा। अम्मा फरमांदियां ने मैं वापस आईया, नबी पाक मेरे हुजरे विच ही बैठे हुए सन। मैं हुजरे विच दाखिल हुई, नबी पाक हुजरे विचों बाहर निकल गए। मैं फिर रोन लग पई, रोंदिया रोंदिया सारा दिन गुजर गया, सारी रात गुजर गई। अगला दिन आया, मेरे अब्बू जी भी मेरे को आ गए, मेरी वालदा भी मेरे को आ गई, मैनू चुप करवान लग पईयां। अल्लाह अल्लाह नमाज सारा दिन गुजर गया। असर दी नमाज तो बाद नबी पाक घर तशरीफ ले करके आए। मेरे वालिदे मोहतरम इस पासे, मेरी वालदा खब्बे पासे बैठियां ने, दरम्यान अंदर मैनू पकड़ के सहारा दे के बैठियां हुई। नबी पाक मेरे सामने आ करके बैठ गए। सामने बैठ के नबी पाक ने खुतबा पढ़िया, अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु औ कमा काल। नबी पाक ने खुतबा पढ़ के फरमाया ऐशा इंसान गलतियां दा पुतला है, इंसान खतावां दा पुतला है, इंसान कोलों गलती हो जाती है, इंसान कोलों कमी कुताई हो जाती है। लेकिन जदों को कमी कुताई हो जाए ना, उन्होंने चाहिए अपने अल्लाह वाल रुजू कर लै।
جدوں کو بندہ اللہ وال رجوع کردا ہے اللہ اپنے بندے نو معاف کر دیندے نے عائشہ اگر تیرے کولوں بھی کوئی دی غلطی سرزد ہو گئی ہے نا تو بھی اپنے اللہ پاک کولوں معافی منگ لے ماں عائشہ فرماندیاں نے کئیاں دناں تو میریاں اکھاں دے آنسو جڑے تھم دے نہیں تن نبی پاک دی گل سن کے یکدم میریاں اکھاں دے آنسو تھم گئے میرا رونا بند ہو گیا میں بالکل چپ کر گئی تے خاموش ہو گئی میں اپنے ابا جی نو آکھیا ابا جی تسی جواب دیو نا میرے والو نبی پاک علیہ السلام نال گل کرو نا میرے والد محترم کہن لگے نا بیٹا میں نبی پاک نال گل کرن دی جسارت نہیں کر سکدا میں اپنی امی جی نو آکھیا امی جی تسی گل کرو نا میری ماں جی نے آکھیا نا بیٹا میں بھی نہیں گل کر سکدی ایتھوں ایک سبق یہ بھی ملدا پیا ہے لڑائی ہے میاں بیوی دی تے جناب والدین وکھری لڑائی کئی فون آندے نے لو جی میرے خامد دی میرے نال لڑائی ہو گئی اونے مینوں گھر چھڑ دتا ہن میں جانا چاہنی ہاں تے میری امی کہندی ہے میں تینوں جان نہیں دینا لو جی میں اپنی بیگم لے آنا چاہنا تے میرا جڑا ابا ہے وہ کہندا میں تے کرنا ہی کوئی نہیں بھائی جنہوں نے زندگی گزارنی ہے جنہوں نے گھر بسانا ہے اگر وہ بسانے کے لیے تیار ہیں تو میں تو کون ہوتے ان کو روکنے والے ان کو اپنا معاملہ حل کرنے دیا جائے اللہ اللہ توجہ کرنا قدرات دے دی وقار نبی پاک علیہ السلام نال میرے ابا جی نے بھی گل نہیں کی تھی میری ماں جی نے بھی گل نہیں کی تھی اماں فرماندیاں نے پھر میں جرت کر کے گل تا ہر کسی نے کرنی سی پھر میں نبی پاک علیہ السلام نال گل شروع کی تھی مینوں زیادہ قرآن بھی نہیں سی آندا عمر بھی میری اتنی زیادہ نہیں سی تے گل بھی کرنی ہے پوری کائنات دے سردار پیغمبر نال میرے اوتے آپ دی وجاہت بھی طاری ہو گئی ہن مینوں سمجھ نہیں آندی میں آقا علیہ السلام نال کی گل کراں میں عرض کیتی محبوب اگر میں گل کواں کہ میں کوئی کسی قسم دا کوئی کم کوئی معاملہ نہیں کیتا تے تسی میری گل دا یقین نہیں کرنا حالانکہ اللہ جاندا ہے میں کوئی انج دا کم نہیں کیتا اگر میں کواں کہ میں یہ کم کیتا ہے حالانکہ اللہ جاندا میں یہ کم نہیں کیتا پھر تسی میری گل دا یقین کر لو گے محبوب میری تے تواڈی حالت انجیے جویں حضرت یوسف علیہ السلام دے والد دی حالت ہے اما فرماندیاں نے روب اندر نبی پاک دی وجاہت اندر مینوں حضرت یعقوب دا نام بھی بھول گیا میرے ذہن اندر حضرت یعقوب دا نام آیا میں بڑا اپنے دماغ تے زور دیتا لیکن میں نے زبان تے نام نہ آیا اما فرماندیاں نے پھر میں آکھیا میرا تے تواڈا معاملہ انجی ہے جویں حضرت یوسف علیہ السلام دے والد دا معاملہ ہے تے میں بھی ہوئی کہنی ہاں جو حضرت یوسف علیہ السلام دے والد نے آکھیا ہے تے میں پھر ایت پڑھی گے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون اللہ پاک دی بارگاہ دے وچوں میں مدد طلب کرنیاں تے اپنے اس معاملے وچ میں صبر کرنیاں اللہ اللہ نے قربان جاواں حضرات دی وقار اما فرماندیاں نے نی گل کہہ کے میں بستر تے لیٹ گئیاں ادھروں میں بستر تے لیٹیاں ادھروں نبی پاک علیہ السلام دی پیشانی تے پسینہ آن لگ پیا ہے یہ وحی کی علامت ہے موسم سردی کا ہوتا یا موسم گرمی کا ہوتا جب اللہ کے پیغمبر پر وحی کا نزول ہوتا آپ کی پیشانی پر پسینہ آ جاتا نبی پاک دی پیشانی تو پسینے دے قطرات ٹپکن لگ پے تے میری نظر پہ گئی تے میں دل وچ سوچیا عائشہ اللہ پاک نو تیرے تے رحم آ گیا ہے اللہ پاک نو تیرے تے ترس آ گیا ہے عائشہ ہن تیرے دکھاں دی رات کٹن دا وقت آ گیا ہے شب غم بھی آخر بسر ہو گئی او یارو غم دی رات جڈی مرضی وڈی ہووے آخر مک جاندی ہے ظلم دیاں راتاں جنیاں مرضی لمبیاں پون آخر مک جایا کر دیاں نے ایک دن سحر ہو کے رہے گی ایک دن اجالے ہو کے رہن گے ایک دن انصاف دیاں روشنیاں کر کے رہن گیاں شب غم بھی آخر بسر ہو گئی لو تڑپتے تڑپتے سحر ہو گئی اما
فرماندیاں نے نبی پاک دی پیشانی تے پسینے دے قطرات تے میں دل وچ سوچیا آسمان تو اللہ پاک جبریل نو گلان گے اور جبریل آ کر کے کہن گے محبوب تہاڈی بیوی دا دامن پاک ہے بس میں نہیں گل سوچی یا میں اے نبی پاک سو جان گے نبی پاک نو خواب آئے گا خواب اندر آپ نو ساری حقیقت آگاہ کر دیتا جائے گا میں تے کدی گمان بھی نہیں سکیتا کہ میرے بارے اللہ قرآن دی آیتاں نازل کر دے گا میں اپنے آپ نے سے قابل نہیں سے سمجھیا کر دے اما فرماندیاں نے آپ دے بئی دی کیفیت ختم ہوئی آپ دے چہرے تے تبسم آیا نبی پاک مسکرائے تے مسکرا کے فرماندنے عائشہ تینوں مبارک ہوئے اللہ پاک نے تیری برات نازل فرمائی ہے تنہا نبی پاک دی زبان چو قرآن جاری ہو گیا فرمایا ان الذین جاءوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منکم ما اکتسب من الاثم والذی تولی کبرہ منکم لکم عذاب عظیم پھر اگے جا کے فرمایا ہے لولا سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بہتان عظیم بہتان عظیم او پھلاں دیاں پتیاں تے ڈگن والی شبنم بھی ایڈی پوتر نہیں جڈی ماں عائشہ دی جوانی پوتر ہے سبحانک ھذا بہتان عظیم میری ماں عائشہ نے جوانی چڑھن تو بعد سب تو پہلی نظر بھی پائی تے اپنے خامد محمد تے پائیے سبحانک ھذا بہتان عظیم میری ماں دیاں خلوتاں بھی پاک نے سبحانک ھذا بہتان عظیم میری ماں دیاں جلوتاں بھی پاک نے سبحانک ھذا بہتان عظیم میری ماں دا کردار بھی پاک ہے سبحانک ھذا بہتان عظیم میری ماں دے سر تے دوپٹہ اللہ پاک نے سورہ نور دا پایا ہے سبحانک ھذا بہتان عظیم ماں عائشہ کے بارے میں جو کہا جاتا ہے سب غلط ہے سبحانک ھذا بہتان عظیم اس بڑے مجمع دے اندر کل کو تانوں اپنے کول بٹھائے تے کول بٹھا کر کے تانوں آکھے ماں عائشہ صدیقہ نے جی کیتا ہے تسی اگوں کہنا سبحانک ھذا بہتان عظیم وہی تانوں جمل دیاں گلاں سنائے تسی کہنا سبحانک ھذا بہتان عظیم وہ کوئی صفین دیاں گلاں کرے تسی کہنا سبحانک ھذا بہتان عظیم کوئی ماں عائشہ دے بارے کو جملہ بولے تسی کہنا سبحانک ھذا بہتان عظیم کوئی تاریخ دے برکے کڈ کے سنائے تسی کہنا سبحانک ھذا بہتان عظیم سو ورگی کو گلے سبحانک ھذا بہتان عظیم اور دنیا کائنات کی تمام تر رافضیت کا ایک ہی جواب ہے سبحانک ھذا بہتان عظیم سبحانک ھذا بہتان عظیم سبحانک ھذا بہتان عظیم اگے جا کے اللہ پاک نے پھر فرمایا اللہ پاک نے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ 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 میرے بس وچ ہووے میں راہ پر دیاں فضاواں نو گونج پاواں ایک ایک کونے چواد آئے لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ اے جوان صبح ٹر دے پھرن تے پڑھ دے پھرن لعنوا فی
الدنیا والآخرہ، ہمیں قرآن پڑھنے سے کوئی روک نہیں سکتا، لعنوا فی الدنیا والآخرہ، ہمیں سورہ نور پڑھنے سے کوئی روک نہیں سکتا، لعنوا فی الدنیا والآخرہ، قرآن ہمارا شعار ہے، لعنوا فی الدنیا والآخرہ، قرآن میرے نبی کا معجزہ ہے، لعنوا فی الدنیا والآخرہ، وہ تم عائشہ تے تبرہ کریں، میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ، وہ تم عائشہ تے تان کریں، میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ، وہ تم عائشہ دی تنقیس کریں، میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ، وہ تم انہوں جمل دی حوالے دے میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ، وہ تو جلم تو آن والیاں باداں تے اعتماد کریں، میں قرآن تے اعتماد کر کے آکھا لعنوا فی الدنیا والآخرہ، وہ تو اسحاق چال والا میں نے سنا ہے، میں تینوں رب ذوالجلال دا قرآن سنا ماں، لعنوا فی الدنیا والآخرہ، وہ تو میں نے تاریخ دے برکے کٹ کے بکھائیں، تے میں پڑھا لعنوا فی الدنیا والآخرہ، وہ تو صحابہ تے تبرہ کریں، میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ، وہ تو نبی پاک دیاں بیویاں دے بارے بری زبان استعمال کریں، میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، ہماری زبانوں سے قرآن کو کوئی روک نہیں سکے گا، ہم مرتے دم تک قرآن پڑھتے رہیں گے۔ میں نے پہلے بھی کہا وہ یار ساڑھے کڑ ساچے نہ ہیں، سانو کیتے جان دی لوڑی کوئی نہیں، کچھ نیا کھیا کرو، صرف قرآن پڑھ دیا کرو۔ اللہ نے قرآن ہی جدہ بنایا ہے، اے دے وچ لطف ہی جدہ بنایا ہے، منکر سڑ دے جاندے نے، منکر مر دے جاندے نے، مرکناں نو اگ لگ دی جاندی ہے، کدی لوڑے کو ہور گل کرم دے، بس ہی نہیں کر لیا کرو۔ لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، تانے مک جان گے، لعنوا فی الدنیا والآخرہ، تنقیسہ ختم ہو جان گیاں، لعنوا فی الدنیا والآخرہ، جیلم تو جان والیاں بادہ مک جان گیاں، لعنوا فی الدنیا والآخرہ، تیرے تاریخ دے برکی اسفلہ سافلین وچ ٹر جان گے، لعنوا فی الدنیا والآخرہ، قیامت تک قرآن پڑھیا جائے گا، لعنوا فی الدنیا والآخرہ، کہ رمضان قیامت تک رمضان آمدہ رہے گا، لعنوا فی الدنیا والآخرہ، راہ پر دی ہر مسجد دے اندر قرآن پڑھیا جائے گا، لعنوا فی الدنیا والآخرہ، کاری مسلح تے کھلو کے سورہ نور پڑھے گا تے کبے گا لعنوا فی الدنیا والآخرہ، حتیٰ کہ قیامت آ جائے گے، رب دی عدالت لگ جائے گے، اللہ پاک کاری قرآن بلان گے تے کہن گے اقرا ورتق ورتل کما کنت ترتل فی الدنیا، اے کاری میں نو قرآن پڑھ کے سنا، کاری رب دی جنت اندر قرآن پڑھے گا تے کی کہے گا لعنوا فی الدنیا والآخرہ، لعنوا فی الدنیا والآخرہ، رب دی جنت دی اندر بھی چرچا ہوئے گا تے معاشہ دی عظمت دا ہوئے گا، معاشہ دی شام دا ہوئے گا، اور قیامت دیاں کندہ تک کے چرچا ہندہ رہے گا، حتیٰ کہ جنت دی اندر بھی معاشہ دی طہارت دا ذکر ہوئے گا، معاشہ دی طہارت دے ذکر نو کوئی روک سکدا، کوئی روک نہیں سکدا۔ اللہ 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 او کی شان دساں امی شادہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، اللہ اللہ اللہ، عظمت مصطفیٰ، عظمت اہل بیت، شان مصطفیٰ، شان اہل بیت، حضرت مولانا قاری بن یمین عباس، اللہ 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 او کی شان دساں امی شادہ، جد شان دے بچ قرآن آیا، جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، ایتے بیٹی پاک صدیق دیئے ایتے شوخر نبی سہارے نے، اصحاب
نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ اللہ کادے پسینے نو میشن صاف کیتا تائیوں اے شادی چادر دا مہکار بڑا سونا ہر شاؤ تو مولا نے اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.